کملی والے آقا نے عشاء دی نماز پڑھائی میرے نبی نے صحابہ با رخ انور کیتا صحابہ نے بیکھا نبی کریم دیاں کج چم چم اتھرونے صحابہ تھاڑا مار کے رو پہ عرض کی تھی مودا دینے نوالے آؤ سونے رونا کیوں ہے عرض کی تھی کملی والے آؤ کسے دکھ دیتا سانو دسو اسی اپنے پتر تواریاں ظلفہ تو باہر دینے آؤ میرے آقا نے فرمایا صحابہ میں نو کسے کچھ نہیں آکھے آؤ عرض کی تھی کملی والے روندے کیوں فرمایا صحابہ مینوں میری ماں دی یاد پیوں دی مینوں میری ماں پہ یاد ہوندی ہے اج میں محمد دا دل کردا ہے حجرے کے میری ماں آمنہ بیٹھی ہوئے میں عشاء دی نماز پڑھدا ہاں میری امی دی آواز آوے میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد دا جی کردا ہے اج ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواؤ پتہ چلے آؤ مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے اے بے شک مگروں لذت دینی بات دناما والی لبدی دنیا اندر الفت والی دائی پھر نہیں لبدی دنیا اندر الفت والی گرامی قدر حضرات اج ماں بلاوے نا تے پتر بول دے نہیں جب بول پاون تے اتنا برا بول دے کہ ماں دا کلیجہ ہلا کے رکھ دے اج ماما رودیاں تو باپ پرلان دے میں تو ہاڑی گل نہیں کر رہے ماں انہوں دی گل کر رہے ہیں جنہاں دیا ماما رودیاں آکے کہہ دیا آسی صاحب کوئی تویز لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں تیری ماں بلاوے تو بولے نا پر جس نبی دا تو کلمہ پڑھیا اس نبی نے فرمایا کہ دے میں محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں میں اکثر گل سنانا کہ میرے سیال کوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریریں فرما دے سن کہ جدو میں جلسے ہیں تقریر کر جاواں تو لوگ اشتہارت میرا نام لکھ دے میرے نام دے نال لوگ القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی دامت و برکات و ملالیہ لوگ ایڈو لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پھیلی پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے اہن 12 بج گئے تو سا تھوڑی دیر بعد گھر جانے تھے جا کے دروازہ کھڑکائی ہوئے کہ ماں جاگ دی ہوگی ماما والے ہو ماما جاگ دی ہوں گیا پتر دروازہ کھڑکاوان تے ماں نو پھر نہیں پتا لگ دا پتر قدم رکھے تے ماں نو دے قدمہ دے نال ماما دے دل دیاں دھڑکنا تیز ہو جان دیا ماما نو پتا لگ جاندہ کہ میرا پتر آ گیا مولانا یوسف سیال کوٹی فرما دے میں ادھی رات ویلے گھر جاواں تے میں جا کے جے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں ماں دی آواز ہوندی ہے جوسبہ آگے نہیں بار لوگ حضرت صاحب کے اندنے حضور کے اندنے علامہ صاحب کے اندنے ہاتھ چوم دینے پر وہ جڑی گھر چ ماں ہے نا وہ انپڑھ بھی ہے پنڈو بھی ہے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پیار نہ کہہ دیئے جوسبہ آگے ہیں فرما دے سن خورے کیڑے پیار نہ جوسبہ کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہونگے پر جڑا تینو پپو تے منٹھو کہہ کے تیری ماں بلا دیئے نا یہ ماں ٹوڑ گئی نا پھر رات نو سرانے چا سر دے کے رویا کرے گا پھر آکھے گا کوئی اونج بلاوے جو میں امی بلا دی سی کوئی اونج پیار کرے جو میں میرے ابو کر دے سن
انہاں دے بعد صرف حسر تے رہ جاندیاں نے پھر دل کردا کدے ہون تے میں انہاں نال پیار کراں میں انہاں دی خدمت کر لواں اپنی ماں تے اپنے باپ دا ادب تے احترام کروں میں منبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم میں منبر تے دعویٰ کر رہا جا زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا سجاد صاحب جڑے بیلی کہندے نا کہ اسی ساتھ تعویذ دے دیو وظیفہ دے دیو میرے گل نہیں بنتی میرا کم نہیں ہوندا میری مشکل دور نہیں ہوندی جب ماپے زندہ نے تو انہاں دا ترلا کر لائے تھے جب دنیا تو ٹوٹ گئے نا تو انہاں دی قبر تے جا کے ایک باری کہے میں پریشان ہوں میرے لیے دعا کرو میرا یقین تے ایمان تو اٹھنا بعد ہے تیری مشکل پہلے حل ہو جائے گی ایک باری انہاں دے قدم چومتے سائی ہتھاں دا بوسہ تے لائے تینوں پتہ بھی نہیں چلنا کہ اللہ نے تیرے واسطے کتھوں اسباب پیدا کر دینے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا میں منبر تے بیٹھ کے دعویٰ کر رہا ہوں نبوت اور صحابیت دے بعد جنہوں بھی جوڑا مقام ملے وہ ماں تے باپ دی دعا نال ملے تسی لاہور چواس دیو تھوڑا جا کے جاؤ تے اگے کے دربار ہوندا پاک پتن شریف او بر صغیر دا عظیم صوفی بزرگ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ مسجد داویں چتے محفلہ میں نعرے لگ دینے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید بھائی لاہوریو زمانے چ انے ولی نے تے نعرے فرید دے کیوں لگ دینے انے ولی نے زمانے چ پر نعرے فرید دے کیوں لگ دینے جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا یہ مقام کتھوں لے لی تے بابے فرید دی آواز ہونی ہے پلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاکھا سی فریدہ پتر نماز پڑھیا کر آکھا امی نماز پڑھیے کی مل دے ماں نو پتہ سی انہوں شکر پسند دے امی دے لباں تو نکل گیا پتر جے نماز پڑھیے تے رب شکر دے دے اذان دی آواز آئی تے امی نو کہنے لگے امی نماز پڑھیے امی سمجھ گئی ماں نے آکھا تو وضو کرتے میں مسلح بچھاواں ماں نے مسلح بچھایا تے شکر دی پڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی فرید نے نماز پڑھ کے سلام پھیرے تھے کہ امی شکر تے نہیں ملی امی نے فرما پتر جو نماز پڑھیے تو شکر مسلح دے نیچے ہوندی ہے مسلح اٹھایا شکر ملی کھادا لطف آیا اگلی اذان دی آواز آئی پھر آکھا امی نماز پڑھیے امی نے آکھا بیٹا تو وضو کرتے میں مسلح بچھاواں ماں نے پھر شکر دی پڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی اس ماں تو صدقے جاواں وہ جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا رہا فرید جدو پکے نمازی ہو گئے نا پکے نمازی بھائی پکے نمازی تو سا غور کیتا جدو رمضان شریف دا مہینہ ہونے نا تے مسجدہ دی جتی تک جگہ نہیں بیٹھا نہ مل لی پر جو ہی عید دا دن ہونا ہے تو نمازی کتھے گئے یہ دا مطلب ہے پکے نہیں سن پکے نہیں سن میرے ایک بزرگ فرمان دے ہوندے سن آسی صاحب ساڑھے زمانے جو مسجدہ کچھی ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن ہن مسجدہ پکی ہو گئی نمازی کچھے ہو گئے پر فرید جدو پکے نمازی بن گئے ایک دن بارو کھیل کے آئے تے آکے تھے آپ ہی مسلح بچھا کے تھے آپ ہی نماز پڑھن لگے امی وے کے فرمان لگی وے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو بارو کر کے آیا مسلح بچھایا نماز شروع کر دیتی او جبانے در فرید نے نماز شروع کی تھی اور در ماں نے بھی مسلح بچھا لے آؤ اما سجدے